بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا قائدا وناصرا دليلا معينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرجہم اپنے اپنے گناہ دی بخشش اور مغفرت واسطے صلوات صلی علی محمد و آل محمد اپنے اپنے مرحومین اور بالخصوص بانیان مجالس دے مرحومین دی بخشش اور بلندی روح واسطے بھی صلوات محمد و آل محمد بارہویں آقا دے سونے زمانے دا جس نو جتنا انتظار ہے اتنی محبت بھری صلوات محمد والے چاہے جان تساں تے طالب تھوڑا اگے آ جاؤ تسی بزرگان اگے تھے آ جاؤ مہربانی شکریہ اپنی حاجات دی برابری واسطے بھی ایک با آواز بلند صلوات پڑھو صلی علی محمد والے اچھا کرے بلند صلوات تے ہولوی پڑھو چھ پتہ لگ سی ماشاءاللہ بھئی صلوات دا پڑھنا بہت عظیم عبادت ہے اور میں پتہ ہے سارے نو صلوات آ دی پھر ڈر ڈر کے صلوات نہ پڑھو ایویں صلوات پڑھو جویں گھرانہ لائے کے صلوات ہے محمد والے محمد مامون عباسی نے خطبہ نہیں پڑھتا بالکل مختصر گھر دے وچ حاضری طور تے مامون عباسی نے تیرے تے میرے اٹھویں آقا والی خراسان زامن آہو امام امام رضا علیہ الصلوۃ والسلام صلوات بلند پڑھو گا پوچھیا یمنا رسول اللہ اے بیان فرماؤ اے گل سچے جو نبیان دے سلطان نے فرمایا یا علی انت قسیم النار و جنہ یا علی تو جنت اور جہنم تقسیم کرن والے امت علی ابن ابی طالب جنت اور جہنم تقسیم کی میں فرمائے سے اٹھویں آقا نے فرمایا مامون عباسی کیا آتا ہے اے فرمان سنے جو نبی دے سلطان نے فرمایا حب علی ایمان و بغض علی کفر سارے جگ دے بیٹھے ہو آدھے ہاں جی میرا اس تے یقین ہے میں سنیا ہے تمہارا فرمایا بات یاد رکھ جی میں نبی فرمایا نا حب علی ایمان محبت علی ایمان ایمان جنت وچ پہنچے سی و بغض علی کفر اور بغض علی برائی ایسی برائی کفر جہنم لے ویسی وہ سن کے مطمئن ہو گیا پیچھا ٹر گیا اتھائی موجود آئی مولا دا خادم ابا سلط ہاتھ بن کے دے مولا تو سا انہوں جواب دیتا ہے اس کو مطمئن کیتا ہے لیکن مین لگا ہے تو سا عجیب جواب نہیں دیتا مولا فرمائے دے انہوں دے واسطے کافی ہائی ورنہ اینج نہ ہو سی ادھا مولا وقت کیا ہو سی فرمایا جنا میدان محشر برپا ہو سی میرا جد علی ابن ابی طالب جہنم دے پاسے ویکھ کے اکسن اے تیرا اے تو رکھ اے میرا اے کو کچھ نہ آکھے حیدری سدا سلامت رہو سدا آباد رہو جد ابھی سارے علاقے چ کوئی فوت کی ہوئے وقت مرحوم دے ورثا کول جیڑا بندہ فاتحہ پڑھن آوے وقت جدہ فتح فاتحہ پڑھن آلے دا کوئی قضیہ ہوئے وقت او بندہ بھولدا نہیں وقت آپ سفر جتنا کرنا پوس بھاوے مجبوری چھوڑنی پوس وقت بھی اس دے گھر جا کے اس دے مرحوم واسطے بندہ فاتحہ ضرور پڑھتا ہے کیوں بھائی اس سانو نہ بھلایا سا انہوں کیوں بھلاویے یہ تو سارے وسیب کا رواج ہے میں نے جی سب سے آزاد آیا بیٹھا دی ماں بتولے تے ہو ہی نہیں سکتا جو قیامت دے تینوں بھلاوے یقین نہ بھولے سی کائی تیری میں تج مل رہے جہے آزادار غم حسین چلا
بی آپ وعدہ کیتا ہی بی آدھی بابا جان او عزاداراں جڑے میرے حسین تے میرے حسین دے پتراں تے میرے حسین دیا بہناں تے روندے نے وعدہ ہویا جدا محشر بربا حسینا جب تک میرے پتراں تے دھیاں دے عزادار جنت وچ نہ ویسن میں زہرا بھی جنت نہ ویساں. دنیا دا قانون ہے بلکہ قانون شریعت ہے کہ کوئی مسلمان دنیا دے کسی کونے چ مر وجے ود شریعت محمد انہوں چار حق دے دیے. پہلا حق انہاں دا سونا غسل ہوئے, دوسرا حق انہاں دا سونا کفن ہوئے, تیسرا حق انہاں دا سونا جنازہ پڑھیا وجے, تے چوتھا حق ہے جو انہوں کفن انہوں دفن کیتا وجے. اے تا ایک عام مسلمان نو حق شریعت دے دیے. میں تھوڑے کول پوچھتا کیا حسین دا نانے دی شریعت وچ حصہ کوئی نہیں؟ ترائے دن جو لاشاں دھوپ تے پئی رہیاں, جے دفن کرنا ہی او مجبور ہو کے شام تر گئے. جدا 12 محرم دا دی ہویا جی میں خلوص نال پڑھ رہا, یقیناً تو بھی خلوص نال سن رہے ہیں, اور عبادت اوہا قابل قبول ہے جن وچ خلوص اور قربت الہ اللہ ہو جی ہوئے. 12 محرم دا نہیں ہویا بنو اسد دیاں عورتاں اپنے برتن چائن تو ونیے نہر فرات تو پانی بھر رہیے, تے گزریاں مقتل دے وچوں ڈٹھاں نے چند لاشاں جنہاں دے اتھے گھوڑاں دے ٹاپاں دے نشان ہیں, کہیں بی بی دے وائن آدھے جڑی آدھی میں کت کت رواں او میرا غریب بچڑا. مرحبا جزاکم اللہ, نظر تو نہیں آتی بی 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 دے وین آدھے میں کت کت رواں, میں تو چکیاں پی پی پلے دی رہی ہاں, تیرے جوڑے جنت چو آدھے رہن میں کت کت رواں, او میرا کربلا وچ تسا کوئی ونجن والا بچڑا. وت بنی اسد دی عورت پوچھے بی بی تو کون ہے؟ آواز آئیے کون ہوے؟ میں تہاڈے نبی دی دھیاں. مرحبا خان جی اجازت جی, تہاڈے بزرگاں دا جملہ مرحوم عاشق حسین قیامت اللہ انہاں نو انہاں دے درجات یقیناً عالی و متعالی ہیں, مزید عالی و متعالی فرمائیں. بس میں مختصر ہی تھوڑا پڑھتا پیا, خان صاحب تشریف لایا ہے. کون ہوے؟ میں تہاڈے نبی دی دھیاں. کیا ہو پوے اگر تہاڈے مرد لگے آوے نا اے میرے شہیداں نو دفن چ کرنا, میں تہاڈی جنت دی ضامن بن ونجا. پت بن وسن دی عورت اپنے سر تو دوپٹے لہائیں چادر لہائیاں اپنے گھر دے پاسے ٹریاں, انہاں دے مرد انہاں نو ڈٹھے جنہاں دیاں چادر لتھی ہوئیاں. ود ایک بہن وادن جلدی کرو, یہ کون ہے جائے ساڑیاں دے برو کے لہائیں تلوارا چالو جنگ دے جڑ جاؤ. میں مختصر کر چھوڑے توجہ میرے پاسے, یہ کون ہے جائے ساڑیاں دے برو کے لہائیں تلوارا چالو ہتھیار چالو جنگ دے جڑ جاؤ. او بیویاں دوپٹے پیراں دے سٹ کے نہیں حیا کرو, ہوں بیل چچائی آؤ محمد دا باغ زمین تے اجڑا پی آئی. مرحبا جزاکم اللہ. بس آئے بنی اسد دے لوگ ان لاش پھرن, ہوں سر نال کوئی نہ پہچان ہوندی ہے, سر نال کوئی نہ, پر دعا دے ہاتھ چاہے میرا اللہ اسی کیویں دفن کریے, پتہ نہیں انہاں چوں اکبر کیڑا ہے, عباس کیڑا ہے, قاسم کیڑا ہے. جزاکم اللہ, صدا وسدے رہو, آباد رہو. بس دعا منگتے کھڑے ہیں بنو اسد دے بزرگ یا کوفے والے پاسوں جناب سجاد نمودار ہوئے, فرمائے دین میں آ گیا وقت آپ رل کے دفن کیتا ہے شہدائے کربلا نو. جلے شہیداں دے لاش دفن ہو گئے نا تے بابے نو دفن کیتا, میں کہ لفظ میں چھوڑ دیتے, بابے نو دفن کیتا ہے. ود دفن کرن دے بعد قبر دے اوتے اپنی انگشت امامت دے نال مولا لکھے ہاں قبر الحسین الذی قتلوا ودشانا
उस गरीब की कबर जेड़ा वादे दरिया ते तस्सा मरी गई आए। मरहबा जज़ाकुल्लाह। कोशिश कर ले आवाज़ मजले से। उस गरीब की कबर उस मजलूम की कबर जेड़ा दरिया की मन ते तस्सा मरी गई आए। बनिया साते बुजुर्ग अगे वधे अपने सरां तों चादर लहा के जमीन ते विछाइया ने हाथ बन गया दिन मौला किसी का एक अजिया हो वंजे सजन मेला तू आके परचे दिन आ बाबे दा फातिया झल मौला बाण जो लगे न कूफे दे पासे मुंह करके त्रै दफा खाने आला पिया पुछया ने मौला कहने ना ते हकल नीती ने पर मैं दिन कूफे उठ उठी दे पैन मैनू भैणा सरे दिया पैन आदियन सजाद जल दिया महमल दुर्दे